الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء
اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور معززین کرام اور میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دے تبلیغی اور اصلاحی اس خطبہ جمعہ المبارک دے پروگرام نو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو مالک الملک دا احسان ہے کہ اللہ کریم نے مینوں تانوں ساڈی زندگی دے اندر اے رمضان المبارک دا مہینہ نصیب فرمایا اور پھر اج ماہ رمضان المبارک ادا دوسرا خطبہ جمعۃ المبارک پہلا جمعہ جن لوگاں نے سنیا الحمدللہ او دے بارے اندر ریمارکس پوری دنیا چو صرف پاکستان چو نہیں یوکے ایک دوست نال جمعہ والے دن رابطہ ہویا کہندا جی میں ساریاں باتاں سن رہا ساں لائیو جمعہ تہاڈا سنیا ہے برکات۔ میرے پیارے بھائیو او جمعہ سی مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا اللہ اکبر اللہ اکبر۔ پیارے بھائیو ہر بندہ کہندا ہے کہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا اللہ اکبر اللہ۔ تے اج دا جمعہ وہ لوگ جن پر فرشتے اترتے ہیں سبحان اللہ کتنے قسمتاں والے لوگ تسی وی او لوگ ہو جنہاں تے فرشتیاں دا نزول ہوندا ہے۔ تسی کہو گے کہ میں خلاصہ بیان کرنا بخاری مسلم شریف دی حدیث ہے صحیح مسلم شریف دی اور تقریباً بڑی لمبی حدیث ہے پون گھنٹے اندر بیان ہو سکے وہ دی وضاحت اور وہ دا ترجمہ میں دو تین منٹ اندر وہ دا خلاصہ بیان کر کے اپنی بات اگے چلاواں کہ تسی او لوگ ہو جنہ تے اللہ دے آسمانا تو فرشتے اتر دے نے تسی کہو گے ثبوت چاہیے تے ثبوت تو بغیر تے گل ہی نہیں نہ کہانیاں نہ قصے نہ کسے حضرت صاحب دا خواب نہ پیر دا خواب نہ مرید دے خواب بیان ہوندے نے ایتھے خواب تے قصے کہانیاں بیان نہیں ہوندے ایتھے اللہ دے فضل نال رب دا قرآن بیان ہوندا ہے یا پیارے محمد دا فرمان بیان ہوندا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیارے ویر توجہ فرمانا ذرا میرے اور تہاڈے پیارے محبوب محمد آواز نہیں آئی آواز نہیں آئی سارے مل کے کہو ذرا صلی اللہ ہو ماشاءاللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا اللہ دے نبی فرما دے نے کہ دن اور رات 24 گھنٹے دے اندر آسمان تو اللہ دے فرشتے روح زمین دا چکر لگا دے نے اور جس جگہ تے اللہ دا قرآن پڑھیا جا رہا ہوئے ذکر اذکار کیتا جا رہا ہوئے اتے اللہ دے فرشتے بھی آ کے تشریف فرما ہو جاندے نے اونا لوگاں دے اندر فرشتے ہی تشریف فرما ہو جاندے نے۔ دوسری حدیث اندر ہے کہ اللہ دی رحمت فرشتے جڑے پہلے گروپ دے آن والیاں دا ثواب اونٹ دی قربانی دے برابر لکھدے نے جمعے دے اندر اور جناب جمعے واسطے آن والیاں دوسرے گروپ دا ثواب گائے دی قربانی دے برابر تیسرے گروپ دا ثواب بکرے دی قربانی دے برابر حتیٰ کہ مرغی دے انڈے دی قربانی دینا ہو وہ بھی اللہ دی راہ اندر خرچ کرنا دینا اتنا ثواب لکھیا جائے گا۔ جدو خطبہ شروع ہو جاتا ہے خطیب خطبہ شروع کر دینا اللہ دے فرشتے رجسٹرڈ اور رجسٹر تھپ کے بند کر کے وہ بھی اللہ دا قرآن سن لگ جاندے
اللہ اکبر اللہ اللہ میرے ویر تسی لوگو جنات اللہ دے فرشتے دا نزول ہندے فرشتے اتر بیرنا اللہ اکبر انہ دے بیٹھن دا انداز وی انوکھا اے حدیث پاک اندر آندا اے ایک فرشتے دے پارو تے دوسرے فرشتے دے پار دوسرے فرشتے دے پاراں تے تیسرے فرشتے دے پار ایویں اس محفل دے سراں تو لے کر کے آسمان دنیا تک اللہ دے فرشتے اس پاکیزہ محفل ہوں اللہ دی رحمت اللہ دی رحمت دے اندر فرشتے اپنے رحمت والے پراں دے اندر ڈھانپ لیندے نے اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر اور او بھی تے لوگ نے نا جنہ دے بارے اندر قرآن بولے آئے نا قرآن مجید فرقان حمید دے اندر سورہ حامیم سجدہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے میں خطبے دے اندر ایت پڑھی ہے پر کمال درجے دی ایت فرمایا ان الذین قالوا ربنا اللہ ایک بار پھر کہہ دو نا سبحان اللہ پوری دنیا سنے تہاڈی سبحان اللہ گونج پی جائے اللہ دے فضل نال اللہ اکبر اللہ اللہ جنت وچ درخت لگ دے جان فرمایا جی ان الذین قالوا ربنا اللہ فرمایا او لوگ جڑے ایک وری کہہ دیندے نے قالو کہہ دیتے ہیں ربنا اللہ ساڈا رب اللہ ہے اس بعد ثم استقاموا پھر دیتے ڈٹ جاندے نے پکے ہو جاندے نے فرمایا تا نزل علیہم الملائکہ تو الملائکہ یعنی ملک نے ایک فرشتہ ہے ملائکہ او دی جمعے یہ لفظ مؤنث سمائیے نا یعنی اس میں یعنی مؤنث فرشتے مؤنث نے نا اے گل سنیا جی بخاری دی حدیث اللہ اکبر اللہ اللہ میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مردہ میں چو بہت سارے مرد کامل ہوئے نے مگر عورتاں وچوں صرف اور صرف مریم بنت عمران علیہ السلام حضرت مریم علیہ السلام عمران دی بیٹی اور حضرت آسیہ علیہ السلام فرعون دی گھر والی ایک کامل عورتاں ہوئیاں نے حضرت مریم علیہ السلام او سعادت مند خاتون جنہ واسطے آسمانہ تو جنتہ میں چوکھانا آیا او سعادت مند خاتون حضرت مریم ہیں جی اللہ اکبر اللہ حضرت عیسیٰ علیہ السلام دی امی محترمہ اللہ دے پیغمبر حضرت عمران علیہ السلام دی بیوی محترمہ جی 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 اللہ حضرت عمران دی بیوی اللہ حضرت عمران دی بیوی سی جڑیاں دعا کر دیا سن یعنی اللہ دے پیغمبر حضرت عمران دی بیٹی مریم حضرت عیسیٰ دی امی مریم ان گل صحیح ہوئی ہے میرے پیارے ویر توجہ فرما دیا چلا جانا آسمانا تو کھانا اتریا اور فرشتیاں دا نزول ہویا فرشتے وہ لوگ جن پر فرشتے اترتے گئے سورہ آل عمران یہ دلیلہ سجے کھبے دیے نہیں رب دے قرآن چو زیادہ اپنے مضمون نو فوکس کریے میرے پیارے ویر سورہ آل عمران ایت نمبر 42 ہے فرمایا ہوا اذ قالت الملائکت یا مریم ان اللہ اصطفا فرمایا یا مریم کون کہہ رہے نے فرشتے کہہ رہے نے واہ واہ حضرت مریم علیہ السلام نو جدوں آکھیا قالت الملائکہ
فرشتیاں نے فرشتے آئے حضرت مریم کول فرشتیاں دا نزول ہویا حضرت مریم علیہ السلام کول فرشتے آئے آ کے کہے یا مریم ان اللہ اصطفاکی وطہرکی واصطفاکی علی نساء العالمین فرمایا فرشتے آخدے نے اے مریم یا مریم یا مریم ان اللہ اصطفاکی وطہرکی مریم اللہ نے تینوں چن لیا ہے اور اللہ نے پاک فرما چھڑیا ہے طہارا کی کاف دے تلے زیر ہوئے تے مؤنث واسطے زبر ہوئے تے مذکر سب کاف دے کاف دے تے زبر آ جائے تے مذکر واسطے بولیا جاندا ہے وارا پنا لکا کاف دے تے زبر سونیا تواڈے ذکر بلند کر چھڑے نے ایتھے اللہ نے فرمایا ہے ہن جی فرشتے آ کرے نے اے مریم ان اللہ اصطفاکی وطہرکی مریم تینو اللہ نے چن لیا تے پاک کر چھڑیا ہے دوبارہ فرمایا واصطفاکی علی نساء العالمین مریم سارے جہان دی عورتاں وچوں عالمین یعنی پورے جہان نساء العالمین فرمایا سارے جہان دی عورتاں چو اللہ نے تینو بکھرا ہی مقام عطا فرما چھڑیا ہے چن لیا ہے مریم اس ایت دے بے سیت وچوں فرشتیاں دا مریم علیہ الصلوۃ والسلام دے نال ہم کلام ہونا ثابت ہوندا ہے اس طرح سورہ آل عمران دے اندر 45 اور 46 نمبر ایت میں آیات دا حوالہ اس کر کے دے رہے ہیں کہ آپ مطالعے دا شوق پاؤ مطالعہ کریا کرو جدو ایک ایت دا مطالعہ کرو گے تفسیر کھلے گی دو چار حدیثہ ہور پڑھ لو گے ایتاں بھی پڑھ لو گے کیوں جی اس واسطے علم اندر اضافہ ہوئے گا جناب حیران کن بشارت اللہ اکبر حیران کن حیران کر دینے والی بشارت ہن مریم نو بغیر باپ دے یعنی کنواری مریم نو بیٹے عیسیٰ دی اے حیران کن بشارت ہے ویسے کیسے اللہ اکبر اللہ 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 یہ بھی فرشتیاں کر کے دین دے رہنا کہنے نے اذ قالت الملائکت یا مریم ان اللہ یبشرک بکلمت من اسمه المسیح ابن مریم وجیہا اللہ اکبر اللہ اللہ آئے فرشتے حضرت مریم علیہ السلام دی طرف کہندے نے مریم یا مریم یا مریم اے مریم ان اللہ بے شک اللہ تعالی یبشرک بکلمۃ من اللہ تینوں بشارت کیوں جی کاف دی زیر دا پتا چلتا جا رہا ہے نا بس ایک پوائنٹ سمجھ لو ادھا ترجمہ ویسے ترجمہ کرن تو بغیر سمجھ آئے گا تو جو ماشاءاللہ ادھر ویکھو ذرا جناب ان اللہ بے شک اللہ تعالی یبشرو کی تجھے بشارت دیتا گئے جی بکلمت من اپنے اس کلمے دی اسم المسیح ابن مریم وجی جڑا مسیح او دا نام مسیح ابن مریم جڑا بڑا ہی با آبرو بڑا ہی عزت والا بڑے ہی مقام والا
اے جے وجیہا دا مانا اللہ اکبر کہندے نے وجی چہرے والا ہے بڑے باوقار بڑے عزت والے چہرے والا بندہ ہے کیونکہ وجی لفظ بولے جاندے نا پڑھے لکھے لوگ سمجھ رہے ہیں جی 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 حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام المسیح ابن مریم وجیہا نالی فرمایا وجیہا فی الدنیا والآخرہ فرمایا دنیا دے اندر وی او دا بڑا بلند وقار عیسیٰ دی حضرت عیسیٰ دی عزت دنیا دے اندر وی حضرت عیسیٰ علیہ السلام دی عزت اور وقار آخرت دے اندر وی اے جے مسلماناں دا مذہب اے جے پیارے نبی محمد صلی اللہ علیہ وسلم دے امتیاں دا محمدیاں دا مذہب اے جے کہ سارے انبیاء دی عزت کرو سارے بلیاں دی عزت کرو صحابہ اور آل بیت دی عزت کرو اور جنہاں نو قرآن نے محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نے جنتی آکھیا انہاں دی عزت کرو تے لڑائیاں کتھوں ہون کیوں جی امن پھیلدا کہ نہیں اللہ دی زمین تے ہے مسلماناں دا مذہب ہے کہ کسے نبی نو ہی ہاں جی غلط لفظاں دے نال توہین آمیز لہجے دے نال کسے نبی نال بات نہیں کرنی کسے نبی دا نام نہیں لینا اللہ اکبر سارے نبیاں دی عزت ہے مگر ود تو ود اللہ دے فضیلتا انسان سارے عزت والے سارا اشرف ہے اصرف اشرف المخلوقات ہے انسان لیکن انساناں جو جڑے اللہ والے نے انہاں دی عزت اللہ دے ہاں زیادہ ہے جڑے شیطان دے آکھے لگ جاندے نے جڑے شیطان دی بات منن والے نے انہاں دی اللہ دے ہاں قدر و قیمت کوئی نہیں اس واسطے میرے پیارے بھائیو ہیں جی سارے دے سارے انبیاء اللہ مگر انبیاء دے بھی اللہ دے درجے بنائے دے سارے انبیاء مل جان اور آمنا دے لال عرب دے درے یتیم شیما دے ویر دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے اللہ اکبر اللہ اللہ جی جی میں عرض کر رہا تھا اللہ اکبر اللہ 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 کریم نے فرمایا توجہ نال بات رو سنیا جے نا اللہ کریم دے فرشتے حضرت مریم علیہ السلام دے کول آئے علیہ السلام علیہ السلام مؤنث واسطے یعنی ہاں بولیا جائے گا ہاں دی زبر نو اگے سین نال ملایا جائے گا علیہ السلام یہ کلہ نہ علیہا رضی اللہ تعالی عنہا اے مؤنث واسطے گل سمجھا جے میں عرض کر رہا حضرت مریم علیہ السلام ہاں جی انہاں تے اللہ دے فرشتے آئے آ کے کہندے مریم یا مریم یا مریم ان اللہ بشیرک بکلمت منہ من اسمه المسیح ابن مریم وجی مریم وجیعا فی الدنیا والآخرہ نالی فرمایا ومن المقربین کون سی عیسیٰ مقربین لوگاں دے اندروں ہیں جی مقربین یعنی اللہ دے قریبی لوگاں چو اللہ دے مقرب دے آچو سی سبحان اللہ جی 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 نالی فرمایا وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلَا اللہ نال کلام کیتا اللہ اکبر حضرت عیسیٰ نے جناب اللہ نال وی اللہ کریم نے فرمایا اے عظمتا میرے عیسیٰ دیاں یکلم الناس بالمہدی و کالا پنگھورے دی اندر ماں دی گودی دی اندر ماد ماں دی گودی نو آخدے نے کال کہندے نے پنگھورے نو یعنی گودی اندر پنگھورے دی اندر جھولے دے اندر لوگاں نال کلام کیتا ہے حضرت عیسیٰ علیہ السلام نے کلام کیتا ہے نال فرمایا ومن الصالحین اللہ دے نیک بندیاں دے نال دے سننا ہن تھوڑا جا قرآن دی بات ہور سماعت فرما لو وہ لوگ جن پر فرشتے اترتے ہیں ویسے تے سارے لوگاں دا تذکرہ کیتا جاوے کتاباں لکھیاں جان میں خلاصہ کئیاں کتاباں دا عرض کردا چلا جاواں اللہ اکبر اللہ اللہ اذ قالت امرأة عمران
ربي إني نذرت لك ما في بطني معورا. فتقبل مني إنك أنت السميع العليم. اللہ کریم نے فرمایا سن لو مریم کون ہے جدو اجے تک ماں دے پیٹ اندر نے انہاں دی امی عمران دی بیوی. ہن گل سمجھ آئی نا یعنی عمران علیہ السلام اللہ دے پیغمبر اللہ دے نبی عمران علیہ السلام دی گھر والی جدو انہاں دے پیٹ اندر اللہ کولو رحمت دی امید ہوئی ہے فوراً کہندیاں نے او بی نذرت لك ما في بطني محررا. اللہ سونیا جو میرے پیٹ اندر ہے اللہ میں تیری راندر انو آزاد کرنی ہاں. ادا لفظی ترجمہ میں کیتا ہے تے محاورہ ترجمہ مطلب کی اللہ مینو بیٹا عطا فرمائے گا میں اپنے بیٹے نو اللہ دے گھر دیاں حفاظت واسطے بیت المقدس دیاں صفائیاں واسطے وقف کر دیاں گی مسجد دا خادم بنا دیاں گی. اللہ اکبر اللہ اکبر. اے جے پیغمبران دیاں ڈیوٹیاں پیغمبران دیاں گھر والیاں اللہ کولو دعا منگ دیئے اللہ مینو پتر دی میں تیرے گھر مسجد دا خادم بنا دیاں گی. اللہ اکبر. مسجداں دی خادمی کرنا مسجداں نو صاف ستھرا رکھنا اے نبیاں دی سنت اے. گل سمجھیا خادم نو معمولی نہ سمجھیا کرو. ایک خادمہ مسجد دی صفائی کیتا کردی سی وہ فوت ہو جاندی ہے صحابہ دفن کر کے آ گئے اللہ دے نبی فرمایا عورت کیڑے پاسے گئی عورت کدھر گئی مسجد دی خادمہ حضرت تو وفات پا چکیاں نے. جی جی فرمایا جنازے واسطے مینوں کیوں نہیں دسیا میں ادا آپ جنازہ پڑھاندا جڑی اللہ دے گھر دیاں صفائیاں کردی رہی اوتے جنت اپنی بناندی رہی جیڑی اللہ دے گھر نوں سوار دی رہی ہو تے جنت سوار دی رہی اپنی. اللہ اکبر اللہ اللہ. جی میرے پیارے بھائی اور غور نال بات نوں سنی ذرا اگے بات جناب اے دے خلاصے سامنے آن لگے نے نا کہندیاں کی نے او ربی نذرت لک ما فی بطنی معررا. محررا گل سمجھ گئے نا آزاد کر دیاں گی اللہ تیرے گھر دیاں رکھوالیاں واسطے. اللہ اکبر اللہ اللہ اللہ. پتر منگنا نبیاں دی سنت. پتر منگنا بولو نبیاں دی سنت. جی جی دعا کران گے ڈاکٹر صاحب انشاءاللہ ساتھیاں واسطے دعا کران گے جڑے بے اولاد نے جنہاں کول بیٹیاں بیٹیاں نے دعا کران گے اللہ بیٹے بھی عطا فرما دے وے تے پھر اللہ بیٹی دے وے یا بیٹا دے وے پھر اللہ دی رضا تے راضی رہ جائی. یہ بیٹی بیٹی آ گئی تیرے متھے تے وٹ پی گیا تے اپنے آپ نو جنم دا بالن بنا چکے آئے جنت نہیں ملے گی. تیرے حج برباد تیری نمازاں برباد تیرے روزے برباد ککھ نے تیرے نامہ اعمال اندر رہنا نامہ اعمال زیرو زیرو ہو جائے گا. اللہ اکبر. مانگ پتر اللہ کو منگ بیٹا بیٹا منگنا نبیاں دی سنت. اللہ بیٹا دے وے بیٹی دے وے پھر جناب او دے تے اجلی نہ تبا نہ بے سلوکی نہیں کرنی بلکہ بیٹیاں دے عورت نو بیٹی نو اللہ دے نبی نے او مقام عطا فرمایا ہے باہر آویں بچیاں واسطے کوئی چیز لے کے آویں فروٹ لے کے آویں جناب کھان پین دی چیز لے کے آویں پہلے بیٹی نو دے پھر بیٹے دا نمبر لا. اللہ عرشاں تے راضی ہوندا ہے اللہ کہدا ہے اجے میرا بندہ. جی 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 لوگ کہہ دے رہے اسلام نے عورت نو مقام نہیں دیتا. جیڑا عورت نو مقام اسلام نے دیتا ہے پورے جہان چ کسے کول نہیں. کیوں جی پورا جہان او دے سکدا ہی نہیں. اللہ یہ کوئی مقام تھوڑا ہے عورت ہے جی ڈنگراں طرح ٹری پھرے اے مقام ہے جیڑا مرضی جناب نو ہے جی نہ لباس نہ او دا جناب نہ او دا چہرہ موڑا مرداں طرح مرداں والا لباس مرداں طرح ٹرا پھرے تے عورت رہی نہیں. ایہو جی عورت جو کہے ہے جی پھر میڈیا والے بھی کہن اخبار والے کہن عورت دا خیال کرنا چاہیے
مولوی صاحب نو حمداللہ نو خیال کرنا چاہیے سی عورت دا تے او عورت ہووے تے صحیح او عورت دا مانا ہی پردا ہے جڑی پردے چوں تے عورت تے جڑی بے حیا جو منہ چوں کہی جاوے ہن جی گالاں رج کے کڈے سارے جہان نو اے دیکھو جننے بھی قرآن پڑھن والے حدیث پڑھن والے جننے بھی مسلمان ہو انہیں کیا اے تے جاہلاں دا ٹولا ہے ہاں جی جویں کھوتے تے گدے تے کتاباں لدیاں ہوندیاں نے انج کتاباں لدی پھردے نے یعنی گدے کہتا گالاں کڈ دتیاں اگر ماڑا جا انہیں جواب دے دیتا سارا جہان ہی چیخ پیا کیوں جی میڈیا والے بھی پھر کہندے نے کم از کم علم دا مولوی صاحب نو عالم ہون دا خیال کرنا چاہیے سی اے نہیں کسے نے بھی کیا کہ عورت نو بھی خیال کرنا چاہیے سی کہ تو عورت بن کے رہ ہاں جی اللہ اکبر اللہ میرے پیارے بھائی ادھر ویکھو ذرا جی میں عرض کر رہا تھا بات دور نہ نکل جائے اپنے مضمون دی بات کریے فرمایا جی اللہ کو بیٹی بیٹا منگ دیا نے اللہ نو کہہ دیا نے اللہ سونیا ربی نذرت لك ما في بطني محررا اگلی گل نہیں سمجھے فتقبل اللہ میری دعا نو میری کمزوریاں دے اوتے متان جناب محلول نہ کرے اللہ میری کمزوریاں بنے نہ میکھی میری کمزوریاں نو نظر انداز کر دیا ہویا اللہ جی میری دعا نو قبول فرما لے انک انت السمیع العلیم اللہ تو دعاواں دا سننے والا تے جاننے والا ہے میرے ارادیاں نو بھی جاننا ہے میرے بولاں نو بھی سندا پیا ہے دل چ ارادہ نیک سی نا جی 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 ادھر اللہ دیا مرضیاں فلم اور جدو جنیاں تے جناب عورت اللہ اکبر اللہ اللہ لڑکی نو جنیا ہے نا اس ویلے کہندیاں نے قالت ربی انی وضعتها انثى والله عالم بما وضعت وليس الذكر كالانثى وانی سميتها مريم اللہ مذکر تے مؤنث برابر نہیں ہو سکتے میں تے اوہدا نام ہی مریم رکھ چھڑیا ہے و انی اعوذ بک و ذریتہا من الشیطان الرجیم اللہ میری بیٹی مریم نو اور ایدی اولاد نو شیطان مردود دیاں ساشاں تو بچا کر کے رکھیں جناب اللہ اکبر اللہ انہاں دی جناب ہنے کفالت میں آئی و کفالا زکاریہ حضرت زکریہ علیہ السلام کفالت کر دے رہے حضرت مریم نو روٹی کھلان دے رہے پانی پھلان دے رہے جدو کاروبار سے جانا ہندہ ہے مریم معصوم جی مریم نو کمرے دے اندر بند کر کے محراب کمرے نو بول دے نے حجرے نو بولیا جاندہ ہے حجرے دے اندر بند کر کے چلے جاندے نے تالا لگا کے معصوم جی مریم کدرے نکلے تو رولی نہ جاوے دوسرا ترجمہ یہ ہے معصوم بے سمجھ مریم کدرے ہی جنا ہوئے کسی ایسے گھر اندر جا کے بیٹھ جاوے جتے کنجریاں ڈانس کر دیا ہون میوزک چل دے ہون گلوکارا گانے گا دیا ہون ایک ہو جے گندے گھر دے اندر جا کے نہ بیٹھ جاوے کدرے دی طبیعت تربیت خراب نہ ہو جاوے اس واسطے جناب ہنی تالا لگا کے کاروبار تے چلے گئے ایک دن حضرت زکریہ علیہ السلام روٹی دینا بھول گئے جے اللہ اپنے بندے نو کدی بھی نہیں بھولدا بندہ بندے نو بھول جاندا ہے بھول جاندا ہے نا کنی کنی ویری او بھائی اصغر کتھے ملک اصغر ہاں بھول جاندے ہو نا ہاں جی آصف بھول جاندے ہو نا مہینے دے مہینے سالاں دے سال بندہ بندے نو بھول جاندا ہے ہاں جی اسی جنہ مرضی یاد رکھیے مگر کلے کلے نو اسی چک کے نہیں لیا سکدے اے تے تواڈے پیار دی بات ہے او بندے سانو بڑے پیارے لگدے نے جنہاں نوں سالاں دے سال گزردے نے
ایک ویری بھی نہیں کہنا پیندا جدو ویکھو چہرے سامنے جدو ویکھو چہرے سامنے سونیا یہ تیرے پیار دی وجہ تو اگر پچھلا جمعہ سن دے پتا چلتا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا پھر کدی کہنا نہیں پیندا پیار اتنا کر خدمت اتنی کر وڈیاں دی اور جناب انہاں دی چاہت نال چاہت انج ملا تے او تینو کہنا ہی نہ پوے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا اپنے آپ ہی سبدا صبح شام بیٹھ دیاں اٹھ دیاں تینو دعاواں چ یاد رکھیے میرے پیارے ویر ادھر ویکھ دیاں چلا جانا میں اسے واسطے تے عرض کر رہا سنا حضرت مریم علیہ السلام اللہ اکبر انہاں نوں تالا لگا کے کاروبار تے چلے گئے نکلے تے نکلے نکلے ہی چلے گئے کام تے کام پیندا چلا گیا مریم ذہن چوں ہی نکل گئیاں اللہ اکبر اللہ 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 تیسرا دن بھی ادھا گزر گیا حضرت زکریا علیہ السلام اپنے کماں چ لگے ہوئے ادھروں اچانک یاد آئیاں فوری طور تے کماں نوں چھڈ چھوڑ کر کے ایویں جناب واپس دوڑ دے نے اور دوڑے آ رہے نے تے آندیاں دے دل دل اندر اپنے آپ نوں ملامت کر دے آ رہے نے زکریا لوڑا ماریا ہی معصوم مریم نو بھولنا او دی جان لین دا سبب بن گیا اے تیری غلطی تیرا بھولنا او تے تڑپ تڑپ کر کے جان دے چکی ہوئے گی نا گلاں کردے آندے نے اپنے آپ نو ملامت کر دے آ رہے نے جو ہی قرآن کہندا ہے حضرت زکریا علیہ الصلوۃ والسلام کلما دخل علیہا زکریا المحراب اجرے چ داخل ہوئے تالا کھولیا وجد عندها رزقا بے موسم پھلاں دے ڈھیر لگے ہوئے نے حضرت زکریا علیہ الصلوۃ والسلام ویکھدے نے مریم اینا فروٹس بننے کانڈ کر کے بیٹھیاں ہوئیاں نے اتنے فروٹ کھادے معصوم مریم نے ہن ادھر ویکھن تے وی دل نہیں کردا پیا کھا کھا کے منہ مڑ گیا مریم پران کانڈ کر کے بیٹھیاں ہوئیاں حضرت زکریا علیہ السلام مخاطب کر کے کہندے نے قال يا مريم أنى لك هذا لکی حاضر مریم میں کیڑے پاسو آئے نے حضرت مریم نے معصوم جی اگلے آسمان اولی اٹھائیے سن لو ہجی اللہ دی مخلوق ایویں جناب ہزاراں دی تعداد نال بجما اتنا بڑا اجتماع کٹاون والے ہو میرے ویرو روحانی ماں تے بہنو اے نہیں آکھیا کدھر لاہور بھاٹی چوک والے اشارہ کر دی پئی ہوئے نانا پاک بطن والوں انگلیاں نے کیتیاں راول پنڈی دے حوالے بری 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 امام بری او در جناب حوالے نہیں دیتے نا نا ملتان دے حوالے کوٹ مٹھن دے نہیں دیتے جس اللہ کولو رزق منگیا سی اسے داتا بنے انگلی کر کے کہندیاں نے قالت هو من عند اللہ اے میرے اللہ دی طرف آئے رہے سبحان اللہ ہاں جی نال حضرت زکریا علیہ السلام سوال کرنا چاہتے سن مریم تو چھوٹی جتنی ایتھے پھلاں دے ڈھیر ہی لگے ہوئے نے نا مریم نے سوال پورا نہیں کرن دتا کہن لگ گیا ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ جنو چاہتا ہے بغیر حساب دے رزق دے دیندا ہے ہن سنیا جے اللہ دے فرشتے پھر آ رہے نے جدوں زکریا علیہ السلام نے ویکھیا ماڑی معصوم جی مریم چھوٹی جلی معصوم مریم نو اللہ کریم بے موسم بے رتے پھل دے سکدا ہے زکریا 100 سال دے ہون والے کہندے نے بڈھے زکریا نو بے موسما اولاد والا میوہ کیوں نہیں دے سکدا گل سمجھ آ گئی حضرت زکریا علیہ السلام اوتھے کھڑے ہوئے قرآن سنیا جدرا قرآن نے ذکر فرمایا نا ہنالک دعا زکریا رب ہیں یہ حضرت زکریا علیہ السلام ہنالک اسی جگہ پہ کھڑے ہوئے ہیں ہنالک دعا زکریا ربہ
قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. اوتھے کھڑے ہوئے اللہ سونے ربی ہب لی ربی ہب لی اللہ مینوں دے دے ہب مینوں عطا کرنا لی مجھے اللہ ربی میرے رب جی ہب لی عطا فرما دے مجھے مل لدن کا اپنی طرفو اپنی جناب وچو ذریتاں طیبتاں اللہ بیٹا دے دے چاہے ایک ہو مگر نیک ہو تسی کہو گے ایک دا ترجمہ کتھوں کر لیا اے دو زبراں زیراں نے جڑیاں دیاں اے ان نکرا کہندے نے جدو اے آ جاوے نا ذریتاں طیبتاں اے دو زبراں دس دیاں نے کہ ایک ہو ہاں جی ایک ہو چاہے ایک ہو مگر نیک ہو ذریتاً طیبتاً انکا سمیع الدعاء اللہ تو دعا ماندہ سننے والا ہے اللہ اکبر استاداں دے پڑے ہوئے ہیں استاداں کلو اللہ دے فضل نال ہیں جی ورنہ ویکھ دیو نا اے مولوی دی آواز ہے نا جڑی کئی خطیب انہاں دا جڑا سا ہوندا نا سا اے ڈیگ جڑی نکلدی ہے نا ہر جملے تو بعد او اپنی آواز نالوں وی ایس آواز نالوں وی ڈبل ٹربل آواز دی نکلدی او کہندے نے تہاڈا جڑی ایت ختم کر دیو سا کیڑے پاسے جاندا ہے اللہ اے میرے اللہ دے انعام نے ایتھے محنت ہوندیاں نے ایویں نہیں ایویں پھڑیا بڑا جو آیا ہاں جی بھائی میک تے چڑھ گیا نا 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 استاداں دے چنڈے ہوئے اللہ دی مہربانی دے نال ادھر ویکھنا ذرا اس واسطے تے میں عرض کر رہا ساں حضرت زکریا علیہ الصلوۃ والسلام اوتھے ہی کھڑے ہو گئے نے نا اور جناب اللہ دے حضور دعا کر دے پے نے نا دعا کر رہے نے اللہ بیٹا عطا فرما دے اے مریم نو بے رتے فروت دے سکنا اے تے مینوں بے موسما اولاد والا میوا کیوں نہیں دے سکدا اللہ کول دعا ہو گئی ادھر دعا ہوئی ہے حضرت زکریا علیہ السلام نماز نیتی ہوئی اللہ اکبر اللہ اللہ والے جدو دعا کردے نے کی کردے نے نماز پڑھ لیندے نے سجدے کردے نے قیام کردے نے رکوع کردے نے اللہ راضی ہو جاندا سجدے دی حالت اندر گویا کہ بندہ تبرانی دی حدیث دے مطابق ماں دیاں ہاں اللہ دیاں پیراں چ سر رکھ لیندا ہے اللہ دے قدماں چ سر رکھ لیندا ہے اللہ نو کہندا اللہ ہن تے من جا اللہ کہندا اے حالت میں اپنے بندے دی ویکھ کے میرے تو برداشت ہی نہیں ہوندی میں کہنا جے ہو جیاں میاں جا تینو معاف کیتا سجدہ کرتے سے اینا جی جی اوتھے کھڑے ہوئے ہنالک دعا زکریا ربہ قال ربی ہب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء اللہ اکبر اللہ جی جی ادھر آواز آ گئیاں فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب حضرت زکریا علیہ السلام محراب یعنی حجرے چ کھڑے نماز پڑھتے پے نے ادھروں بشارت آ گئیاں فرشتے آ گئے نے نا کہندے کی نے ان اللہ یبشرک بیحیا مصدقا بکلمت من اللہ وسیدا وعسورا ونبیا من الصالحین اللہ اکبر اللہ اللہ نے فرمایا سونے خوشخبریاں یحییٰ دیاں بہت اللہ تبارک و تعالی نے فرمایا اس ساڈی طرفوں ایک نشانی ہوئے گا اور نال فرمایا
اے اللہ دا ولی ہوئے گا، نیک ہوئے گا، گناہوں تو بچیا، اور نال نبی بھی ہوئے گا، من الصالحین، اللہ اکبر، و نبی من الصالحین، اور نیک نبیاں دے نال دا، سبحان اللہ۔ میرے پیارے ویر مجھے ادھر ویکھنا، ذرا توجہ فرمانا، وہ لوگ جن پر فرشتے اترتے ہیں، بات تو رستے اندر رہ گئی ہے، حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ، میرے نبی دی غم خار بیوی، گلاں دور چلیاں جا رہی ہیں نا، ادھروں صحیح ہیں دی روایت، حضرت ابو ہریرہ راوی نے پیارے نبی دے کول جبریل آئے، آ کے کہنے لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حاضری خدیجہ، اے خدیجہ ہنے ہنے تواڈے کول آن والی ہے، قد اتت ما غینا فیہ ادام او طعام او شراب، خدیجہ دے ہاتھ اندر برتن ہون گے، انہاں وچ راشن ہوئے گا، کوئی کھان دیاں چیزاں، کوئی پینے دیاں چیزاں، فیدہ یا تت کا، جدو خدیجہ تواڈے کول آوے، فقرا علیہ السلام، خدیجہ تے اودے رب دا سلام آکھ دینا، فقرا علیہ السلام، خدیجہ تے رب دا سلام آکھ دینا، و منی، اور میرا بھی سلام کہہ دینا، لالا، وبشر ببیت فی الجنہ، اور خدیجہ نو جنت دی بشارت دے دینا، پیارے آقا نال والہانا محبت ہے، آپ دی اطاعت سیدہ خدیجہ اتنی کیتی ہے کہ میرے نبی واسطے تن من دھن قربان کر چھڑیا ہے، ہر دکھ برداشت کیتا ہے، سارے سکھ میرے نبی دی خاطر، سارے ہی جناب سکھ قربان کر چھڑے نے، دکھاں دی زندگی میرے نبی نال لگ کے اپنے سینے نال لالیے، اللہ دے حامی تے انصاف، اللہ بھی نا انصافی نہیں جے کردا، اللہ نے پہلے خدیجہ دی جبریل نو کھلیا، جبریل تعریف کر جا کے خدیجہ دی، پھر رب دا سلام آکھ دینا، او پھر کہہ دینا میرا بھی سلام ہے نال، اور پھر جنت دے، جنت اندر یاقوت دے، موتی دے محل دی بشارت دے دینا، وہ لوگ جن پر فرشتے اترتے ہیں، میرے صاحب نال 10 منٹ اتے چلے گئے نے، 25 منٹ میں بریک لانی سی، میرے کو 28 منٹ ہو گئے، اشتہار پڑیا ہوئے گا، تو تمہیں پتہ ہوندے نے، میں خلاصہ جا بیان، اللہ اکبر، اللہ اللہ، میرے پیارے بھائیو، اے جمعہ، اے دو جمعے ہو گئے نا، تیسرا جمعہ تو انہوں بھی نہیں پتا، کسی نے ذہن چ نہیں تو آڈے آدھا، کوئی دس سکتا ہے اشتہار پڑے رہے چیتے، ہاں دسو کیڑا جمعہ ہے، وہ تو آخری جمعہ ہے، مرنے کے بعد کیا ہوگا، تیسرا جمعہ کیڑا ہے، ہاں فوت شدہ پیاروں کے حقوق، میں کیا پتا تے لگے نا، میرے پیار والے پڑھ دے بھی دے کہ نہیں کچھ نہیں پڑھ دے، آج تو امتحان لمبا ہی ہو گیا، بہت چودہ پیاروں کے حقوق، ماشاءاللہ، اگلا جمعہ تے، یہ جمعہ ایسا جمعہ ہے، ہر بندے نوں ضرورت پے، ہر گھر اندر فوتگیاں ہوندیاں نے، تے انہاں دے کی حقوق نے، یہ جمعہ روزیاں دا جمعہ اس واسطے میں لایا ہے کہ اجتماع گیدرنگ زیادہ ہوندی ہے، گل دور دور تک پھیل جائے، لوگوں نوں پتا چلے کہ فوت ہو جان والوں دے حقوق کی نے، ساڈے ذمے کی حقوق نے دنیا تو جان والوں دے، اللہ ماں باپ دے، بیریاں دے، دوستاں دے، پائیاں دے، ہیں جی عزیز و اقربا دے، فوت شدہ پیاروں کے حقوق، ماشاءاللہ، سبحانک اللہ، لا الہ الا انت، استغفرک و اتوب الیک، اے میرے پیارے بھائیو، اس بات دا تانوں علم ہے کہ اسی تہاڈا وقت نہیں لاندے، نہ اسی یہ کہنا ہے کہ کنے سو بوری کرنی ہے، نہ اسی یہ کہنا ہے کنے ٹن سریا کرنا ہے، نہیں، 25-23 ٹن سریے دی لوڑ ہے، 2 ٹن میں اپنے ذمے لیا ہے، 1800 بوری، یعنی چھت تو تھلے تھلے، ایک منٹ بھائی چولی والے، ایک منٹ ٹھہر جو، ہاں جی، اور اسی طرح جڑا ہاں جی بیسمنٹ دی چھت تو تھلے تھلے 1800 بوری سیمنٹ دی لگنی ہے، 200 بوری میں اپنے ذمے لیے، 100 بوری آ بھی گئی الحمدللہ، باقی 100 بوری وہ بھی میں دے دیاں گا، ٹھیک ہے، اور اس طرح 2 ٹن سریا لیا ہے، انشاءاللہ وہ بھی نال ہی جو کام شروع ہوندا پیا نال پہنچ جائے گا، انشاءاللہ،
میری طرف باقی 23 ٹن سریا 23 ٹن سریا رہندا ہے چھت تو فیسمنٹ دی چھت تو تھلے تھلے ٹھیک ہے اپنی خوشی نال روزیاں دا مہینہ ہے کوئی ٹن کوئی 2 ٹن کوئی ادھا ٹن کیوں جی جنی جنی توفیق ہوے سریا پوچھ لو کہ کنے سوتر دا چاہیدا ہے بھائی جنے ٹن آپ سریا ایتھے بھیجو اور انشاءاللہ 2 4 10 دن 15 دن چ لگیا دیکھ لو ٹھیک ہے بھائی اپنی اللہ تعالی نے تانوں بہت بڑا موقع عطا فرمایا ہے اور دوسری بات یہ ہے کہ جناب اس تو علاوہ 8 لاکھ روپیہ مزدوری ہے چھت تو تھلے تھلے ٹھیک ہو گیا تے بجری ریت تو میری طرف انشاءاللہ بجری دے ٹرک آندے پے نے ریت دے وی ٹرک آ رہے نے رات بھی ایک دوسرا ٹرک آ گیا انشاءاللہ بجری دے ٹرک اج رات 2 آ جان گے میرے دوست نے رانا سعید صاحب انہاں دی گڈیاں پھڑیاں گئیاں جدی وجہ تو 3-4 دن لیٹ ہو گئی ٹھیک ہے نا جڑے بجری چھڑ دے نے ڈیم پر پر کیا وہ کہندے نے کلیئر ہو گئیاں گڈیاں انشاءاللہ اج اللہ دے فضل نال وہ 2 گڈیاں ڈیمپراں دی انشاءاللہ بجری پوری کراں گا ریت پوری کراں گا 200 بوری سیمنٹ جڑی 100 بوری رہندی وہ بھی پوری کراں گا باقی تسی لوگ ساتھی سریا اپنا پورا کرو سارا فیصلہ آباد رل کے سارے دوست رل کے اپنے دوستاں نوں کہو جلدی جلدی نال کوئی ٹن کوئی 2 ٹن کوئی 4 ٹن کوئی ادھا ٹن جنی اللہ نے توفیق دتی ہے یہ سریا پورا کرو تے میں امید کرنا اللہ دے فضل نال اے جڑی مزدوری ہے نا اے بھی میرا 1000 روپیہ دیو اے چولی واپس آئے گی نا کوئی میری روحانی ماں بہن جی ہاں چولی چ دیو کوئی میری روحانی ماں بہن اور کوئی میرا ویر ایویں نہ رہے چولی دے اندر اگر تسی عہد کر لو نا جانا کچھ نہیں 1000 روپیہ 500 ضروری پانا ہے ضروری ماڑے تو ماڑا غریبڑا بندہ 100 سٹ دے 200 پا دے او دی مرضی اللہ او دے 100 نوں ہی بھاگ لا دے گا انشاءاللہ لکھاں بنا دے گا تے اے جناب ہر بندہ کہے کہ چولی دے اندر پیسے پینے چاہیے دے تھوڑے پا آرام آرام نال بھائی آرام آرام نال چولی لے جاؤ آرام نال لو چولی پہلے کڈ کے رکھ لو بھائی جو چولی اگوں ٹری جائے گی پاندے جاؤ انہاں نوں کھلونا نہ پوے اے واپس آندے رہے آپاں جماعت کھڑی کر دینے اللہ دے فضل نال بالکل نہیں تہانوں اسی انشاءاللہ انتظار کرن دینا تسی قیمتی ہو اگر بندے نے تے چندے بھی چندے چندے ہی نے چندے بھی بڑے پھر اگر بندے نہ ہون تہاڈا خیال ہے تہاڈے وقت دا احساس ہے اللہ دی قسم ہے میرے دوست ساڈے سیکٹری نے چوری خالد محمود صاحب کہندے کاری صاحب اس طرح کسی نے نہیں دینا بن کے باؤ پھڑ کے وعدے لو لکھواو میں کیا یار نہیں انج لینا بھی نہیں اسی کیوں جی انج او انج دین دا فائدہ کی انج لین دا بھی لطف نہیں تے انج دین دا بھی جی ماشاءاللہ یہ سیمنٹ کے لیے ماشاءاللہ کہتے ہیں میرے چاچو جی نے بھیجے ہیں 5 بوریوں کے اللہ تعالیٰ جزا عطا فرمائے اللہ خوش رکھے میرے بھائی سرور صاحب بھی اللہ جزا عطا فرمائے اچھا میرا گل کرن دا مقصد یہ ہے کہ پیارے بھائیو اے ویکھو چولی آندی پئی ہے جن نے 1000 2000 سٹنا ہے 5000 بھی سٹنا ہے چولی چھوڑ دے جڑا بندہ 10-20000 دینا چاہندا ہے اور یا جناب وہ مٹیریل لے کے آوے مزدوری اندر جڑا حصہ پانا چاہندا ہے وہ براہ راست آ کے بعد وچ بے شک اپنی رسید لے کے جاوے جدو دل کرے اپنا حساب لوے اللہ دی مہربانی نال اتے صاف شفاف معاملے انشاءاللہ اللہ دی توفیق دے نال ہون گے انشاءاللہ اللہ تعالی سانو ساڈی مدد فرمائے پیارے بھائیو سارے دوستاں نوں چاہیدا ہے کیونکہ اپنے طور تے یار اپنی مرضی دے نال ہاں جی جا کے تحریک چلا دیو اپنے دوستاں کولوں بھاوے لے آو 10-10-20-20 بوریاں سیمنٹ دیاں اپنے دوستاں کولوں بھاوے کوئی ٹن سریا لے آو 10-10 ٹن سریا کوئی 10 من سریا لے آو 5 من لے آو کیوں جی 4 بندے رل کے اگرچہ 25 من سریا ایک ٹن پورا کر دین تاں آسانی ہو جاندی کیوں جی آسانی ہو جائے گی اللہ دے فضل نال 35-35-36-37-35,000 دا ہاں 35,000 دا ادھا ٹن تے اونوں اد کر لو جناب 16-17,000 لو 17-18,000 17,500 لو انہاں جناب جی چوتھا حصہ ٹن دا آ جائے گا اللہ دے فضل نال انشاءاللہ اس طرح محنت کر کے کوشش کر کے کل نوں پھیلا دیو اللہ دے فضل نال اللہ دی مہربانی نال ویکھو پچھلے جمعے تو لے کے ہن والے جمعے تک اگر تہاڈی طرفوں مٹیریل آیا ہوندا اللہ دی قسم ہن نوں کم کتے دا کتے پہنچیا ہوندا روز لیبر والے آن کے بیندے سن روز کرو جی مٹیریل پورا لیاؤ جی سریا لیاؤ جی فلاں چیز لیاؤ جی اللہ اکبر اللہ لیکن اس طرح گل نہیں بنے گی پیارے بھائیوں میں تہاڈا اتنا احساس کراں اللہ دی قسم تسی قیمتی ہو بڑے پیارے ہو میں تہاڈا ٹائم نہیں کسے قسم دا خرچ کرنا چاہندا لیکن اللہ دے خوشی نال اپنی خوشی نال دینا جن نے بدلے دینا جو وعدہ کرنا ہے نبھانا ہے وعدہ نہیں بھی کرنا جڑ جاؤ اپنے اس ادارے دے نال کیوں جی مسجد نال اٹیچ ہو جاؤ اس یونیورسٹی نال اٹیچ ہو جاؤ تے دنا جی کام ہر بندہ کہے جی میرا کام ہے ویکھدا نہ رہے دوسرے بندے ہر بندہ کہے جی میرا کام ہے میں کرنا ہے انشاءاللہ اللہ دے فضل مہینے دے وچ انشاءاللہ چھت پے جائے گی
ਮਾੜਾ ਜਿਹਾ ਗੌਰ ਤੇ ਕਰੋ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਆਪਣੇ ਜ਼ਿਹਨ ਤੇ ਬੋਝ ਤੇ ਪਾਓ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਜਜ਼ਾ ਦੇਵੇ ਮੇਰੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ, ਔਰ ਅੱਲਾਹ ਝੋਲੀ ਆਉਂਦਿਆਂ ਤੱਕ, ਉਹ ਚਲੋ ਯਾਰ ਲੱਖ ਦੋ ਲੱਖ ਫਿਰ ਝੋਲੀ ਵੀ ਆਉਂਦਿਆਂ ਤੱਕ, ਹਾਂਜੀ ਮਜ਼ਦੂਰੀ ਦਾ ਤੇ ਕਰ ਲਈਏ, ਮਜ਼ਦੂਰੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਰੇ ਦਸ ਦੋ ਕੁ ਲੱਖ ਦੇਵਾਂਗੇ ਤੇ ਸ਼ੁਰੂ ਕਰਨਗੇ ਨਾ। ਹਾਂਜੀ ਮਜ਼ਦੂਰੀ ਅਸੀਂ ਰੁਪਈਆ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਜੀ ਸਾਹਿਬ ਕਾਹਦੇ ਨਾਲ, ਹਾਂਜੀ ਮਜ਼ਦੂਰਾਂ ਨੂੰ ਸ਼ਾਮ ਨੂੰ ਕੀ ਦੇਣਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਗੱਲ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਠੀਕ ਹੈ, ਮੈਂ ਪਿਛਲੇ ਜੋ ਮੈਂ 5,000 ਰੁਪਇਆ ਮਜ਼ਦੂਰੀ ਦਾ ਦਿੱਤਾ, ਇਹ 5,000 ਰੁਪਇਆ ਹੋਰ ਮਜ਼ਦੂਰੀ ਦਾ। ਐਲੋ ਬਈ ਬੇਟਾ ਪਕੜ ਲਓ, ਇਹ ਜਮ੍ਹਾਂ ਕਰਦੇ ਜਾਓ, ਲਿਖਦੇ ਜਾਓ, 5,000 ਮਜ਼ਦੂਰੀ ਦਾ ਹੋਰ। ਕੋਈ ਬੰਦਾ ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਐਸਾ ਹੈ, ਇਹ ਕਿਆਮਤ ਤੱਕ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਰਹਿਣਾ ਤੇ ਕਬਰਾਂ ਚ ਪਿਆ ਨੂੰ ਸਵਾਬ ਪਹੁੰਚਦਾ ਰਹਿਣਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਹਾਂਜੀ ਬੰਦਾ ਜਿਹਦੇ ਕੋਲ ਇਹ ਖੜਾ ਹੋ ਕੇ ਇੱਕ ਵਾਰੀ ਇਲਾਜ ਖੜਾ ਹੋ ਕੇ ਕਹਿ ਦੇਵੇ, ਬੱਚੇ ਉੱਥੇ ਪਹੁੰਚ ਜਾਂਦੇ ਨੇ, ਜਾਂ ਅੱਗੇ ਹੋ ਕੇ ਜਮ੍ਹਾਂ ਕਰਾ ਦੇਵੇ, ਹਾਂਜੀ ਕੋਈ 1,000 ਕੋਈ 2,000 ਕੋਈ 5,000 ਕੋਈ 10,000 ਮਜ਼ਦੂਰੀ ਵਾਸਤੇ ਜਿਹਦੇ ਕੋਲ ਨਹੀਂ, ਮਾੜਾ ਜਿਹਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਦੇਵੇ ਉਂਗਲੀਆਂ ਖੜੀਆਂ ਕਰਕੇ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਵੇਖਿਆ ਜੇ ਕਿੰਨੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਫਰਮਾਉਂਦੇ। ਔਰ ਦੁਨੀ ਲੋਕ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿਣਗੇ, ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿਣਗੇ ਲੋਕ, ਹਮੇਸ਼ਾ ਤੁਹਾਨੂੰ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਰਹੇਗਾ ਕਬਰਾਂ 'ਚ ਪਿਆ ਨੂੰ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਹੈ ਜੀ ਜਿਹੜਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਮਜ਼ਦੂਰੀ ਦੇ ਇਤਨੇ ਪੈਸੇ ਗਲਾ ਦਿਆਂਗਾ, ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਐਲਾਨ ਕਰੇ ਬਈ ਜਿੰਨੇ 1,000 ਦੇਣਾ ਉਨੀਆਂ ਉਂਗਲੀਆਂ ਖੜੀਆਂ ਕਰੇ, ਜਿੰਨੇ 1,000 ਦੇਣਾ ਮੈਂ। ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਜਜ਼ਾਕੁਮੁੱਲਾ ਅਹਸਨ ਅਲ ਜਜ਼ਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਜਨਾਬ ਜ਼ੁਲਫਕਾਰ ਸਾਹਿਬ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਿਹਤ ਦੇਵੇ, ਤੰਦਰੁਸਤੀ ਦੇਵੇ, 2,000 ਰੁਪਇਆ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਜ਼ੁਲਫਕਾਰ, 5,000 ਉਹ ਮੇਰੇ ਵੀਰ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਤਾਂ ਫਰਮਾਵੇ। ਹੋਰ ਵੀ ਕਿਹੜਾ ਬੰਦਾ, ਹੋਰ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਲਦੀ ਨਾਲ ਹੱਥ ਕੱਢਦਾ, ਕਿਸੇ ਨੇ 1,000 ਦੇਣਾ, ਕਿਸੇ ਨੇ 2,000 ਦੇਣਾ ਮਜ਼ਦੂਰੀ। ਇਤਨਾ ਬੜਾ ਮਜਮਾ ਹੈ, ਯਕੀਨ ਜਾਣੋ, ਅਗਰ ਹਰ ਬੰਦਾ ਕਵੇ ਕਿ ਮੈਂ 1,000 ਰੁਪਇਆ ਸਿਰਫ ਦੇਣਾ ਮਜ਼ਦੂਰੀ ਦਾ, ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਲਿਆਣਾ ਜਿੱਥੋਂ ਮਰਜ਼ੀ, ਇੱਥੇ 3-4 ਲੱਖ ਰੁਪਇਆ ਅੱਜ ਹੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਇਸ ਜੁਮੇ 'ਚ 4 ਲੱਖ ਰੁਪਇਆ ਇਕੱਠਾ ਹੋ ਸਕਦਾ। ਹਰ ਬੰਦਾ 1,000 ਰੁਪਏ ਦਾ ਵਾਅਦਾ ਕਰੇ, ਕਿੱਥੋਂ ਲਿਆਉਣਾ ਹੈ, ਕਿੱਥੋਂ, ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿੱਥੋਂ ਲੈ ਕੇ ਆਉਣਾ ਹੈ। ਜਿਹਦੇ ਤੋਂ ਮਰਜ਼ੀ ਲੈ ਕੇ ਆਉਣ, ਇੱਕ ਬੰਦਾ ਕੋਲੋਂ 500 ਦੇਣ ਜੋਗਾ ਵੀ ਨਹੀਂ, 100 ਦੇਣ ਜੋਗਾ ਵੀ ਨਹੀਂ। ਅਗਰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਕਵੇਗਾ ਨਾ ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰਕੇ ਆ 1,000 ਰੁਪਇਆ ਦੇ ਦਿਓ, ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਉਂਗਲੀਆਂ ਖੜੀਆਂ ਕਰ ਦਿਓ, 1,000 ਵਾਲੇ ਉਂਗਲੀਆਂ ਖੜੀਆਂ ਕਰੋ ਨਾ ਜ਼ਰਾ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ 5,000 ਵਾਲਾ ਮੇਰਾ ਵੀਰ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਹੋਰ ਵੀ ਜਿੱਧਰ ਮੇਰੀ ਨਜ਼ਰ ਜਾਵੇ ਉਂਗਲੀਆਂ ਮੈਨੂੰ ਨਜ਼ਰੇ ਆਉਣੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਜਜ਼ਾਕੁਮੁੱਲਾ ਅਹਸਨ ਅਲ ਜਜ਼ਾ। ਹਾਂਜੀ ਮੇਰੇ ਵੀਰ, ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਦੋਸਤ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ, ਮੈਂ ਵੀ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ, ਰੋਜ਼ੇ ਨਾਲ ਮੈਂ ਪੂਰਾ 1 ਘੰਟਾ ਬੋਲ ਵੀ ਚੁੱਕਿਆ। ਹਾਂਜੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਬਿਆਨ ਮੇਰਾ ਹੋ ਚੁੱਕਿਆ ਅੱਲਾਹ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ, ਖੁਤਬੇ ਤੋਂ ਸਮੈਤ ਹੁਣ ਤੱਕ ਤਕਰੀਬਨ 1 ਘੰਟਾ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ। ਹਾਂਜੀ ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਛੋਟਾ ਜਿਹਾ ਖੁਤਬਾ ਪੜ੍ਹ ਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਮੁਕਾਉਣ ਲੱਗਿਆ। ਸਾਰੇ ਦੋਸਤ, ਹਾਂਜੀ ਵਾਅਦਾ ਕਰੋ ਇੱਕ ਬਾਤ ਦਾ ਕਿ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋਗੇ ਬਈ, ਇਹ ਅੱਲਾਹ ਦਾ ਘਰ ਬਣਨਾ ਚਾਹੀਦਾ, ਯੂਨੀਵਰਸਿਟੀ, ਇਹਨੂੰ ਕਾਮਯਾਬੀ ਮਿਲਣੀ ਚਾਹੀਦੀ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋਗੇ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋਗੇ, ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਕਹਿ ਦਿਓ ਨਾ ਇੱਕ ਵਾਰੀ, ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਸਾਰੇ। ਲਓ ਇੰਨੇ ਜਿੰਨੇ ਹੱਥ ਖੜੇ ਹੋਏ ਨੇ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ, ਇੰਨੇ ਨੇ, ਅਗਰ 1,000 ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹਰ ਜੁਮੇ ਕਰ ਦੇਣ ਨਾ, ਇੱਥੇ 40-50,000 ਰੁਪਇਆ ਰੋਜ਼ਿਆਂ ਦੇ ਅੱਜ 3 ਜੁਮੇ, ਅੱਜ ਦੇ ਜੁਮੇ ਤੋਂ ਸਮੈ 2 ਜੁਮੇ ਬਾਕੀ ਰਹਿ ਗਏ ਨਾ, ਇੰਨਾ ਜਨਾਬ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਇਹ 2 ਜੁਮਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਅੰਦਰ 30-40,000 ਹੋ ਸਕਦਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਫਿਰ ਪੈਸੇ ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਭਾਈ, ਸਾਡੇ ਮਲਕ ਅਬਦੁਲ ਗਫਾਰ ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਗੱਲ ਨੂੰ ਫੈਲਾ ਦਿਓ, ਹੈਂਜੀ ਥੋੜਾ ਥੋੜਾ ਬੋਝ ਪਾਓ ਤਾਂ ਕਿ ਕੋਈ ਬੰਦਾ ਭੱਜੇ ਵੀ ਨਾ, ਕਿਉਂ ਜੀ ਭੱਜੇ ਵੀ ਨਾ ਤੇ ਉਹਨੂੰ ਦੁਖੇ ਵੀ ਨਾ, ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਦੇਵੇ ਤੇ ਕੰਮ ਵੀ ਬਹੁਤੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਬਣ ਜਾਵੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ, ਜਜ਼ਾਕੁਮੁੱਲਾ। ਇੱਕ ਦੋਸਤ ਸੀ ਸਾਡਾ ਮੁਹੰਮਦ ਅਸਲਮ ਗੱਟੀ ਸਕੂਲ ਵਾਲੇ, ਉਹਨੇ ਇੱਕ ਨਾ ਇੱਕ ਦਿਨ ਕਲਾਮ ਥੋੜਾ ਜਿਹਾ 2 ਸ਼ੇਰ ਨੇ ਉਹ ਲਿਖ ਕੇ ਲਿਆਇਆ ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਿਆ, ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਇਹ ਪੜਿਆ ਜੇ, ਲੇਕਿਨ ਉਹ ਡਿੰਗੇ ਟੇਢੇ ਸਨ, ਮੈਂ ਕੋਈ ਤਰਮੀਮ ਨਾਲ ਮੈਂ ਸਿੱਧੇ ਸਿੱਧੇ ਕਰ ਲੈਣਾ ਸ਼ੇਰ, ਮੈਂ ਸ਼ਾਇਰ ਨਹੀਂ, ਜਾਂ ਡਿੰਗੇ ਟੇਢੇ ਸ਼ੇਰਾਂ ਨੂੰ ਨਾ ਸਿੱਧੇ ਮੈਂ ਕਰ ਲੈਣਾ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਤੂੰ ਅਰਹਮ ਕੁੱਲ ਰਹੀਮ ਅੱਲਾ, ਤੂੰ ਅਕਰਮ ਕੁੱਲ ਕਰੀਮ ਅੱਲਾ, ਤੂੰ ਅਰਹਮ ਕੁੱਲ ਰਹੀਮ ਅੱਲਾ, ਤੂੰ ਅਕਰਮ ਕੁੱਲ ਕਰੀਮ ਅੱਲਾ, ਤੂੰ ਉਫੂ ਕਰਮ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਸਾਹਿਬੇ ਫਜ਼ਲ ਅਜ਼ੀਮ ਅੱਲਾ। ਸਾਰੇ ਕਹਿ ਦੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਇਧਰ ਵੇਖਣਾ, ਹਾਂਜੀ ਜਨਾ, ਤੂੰ ਅਰਹਮ ਕੁੱਲ ਰਹੀਮ ਅੱਲਾ, ਤੂੰ ਅਕਰਮ ਕੁੱਲ ਕਰੀਮ ਅੱਲਾ, ਤੂੰ ਉਫ ਕਰਮ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਸਾਹਿਬੇ ਫਜ਼ਲ ਅਜ਼ੀਮ ਅੱਲਾ, ਤੂੰ ਅਰਹਮ ਕੁੱਲ ਰਹੀਮ ਅੱਲਾ, ਤੂੰ ਅਕਰਮ ਕੁੱਲ ਕਰੀਮ ਅੱਲਾ, ਬੰਦਿਆਂ ਦਾ ਮੁਹਤਾਜ ਸਾਨੂੰ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਨਾ ਕਰ, ਤੂੰ ਬੰਦਿਆਂ ਦਾ ਮੁਹਤਾਜ ਸਾਨੂੰ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਨਾ ਕਰ, ਤੂੰ ਆਪੇ ਕੰਮ ਸਵਾਰੀ ਸਾਰੇ ਰਹਿਮਤ ਕਰੀ ਨਜ਼ਰ, ਤੂੰ ਬੰਦਿਆਂ ਦਾ ਮੁਹਤਾਜ ਸਾਨੂੰ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਨਾ ਕਰ, ਤੂੰ
آپے کم سواری سارے رحمت کر کری نظر تو اسی کل محتاج تو داتا اے کل اسی کل محتاج تو داتا اے کل اسی کل محتاج تو داتا اے کل کو نت تیری صفت کریم اللہ بخش گناہ تو سارے دے تو غفار قدیم اللہ تو غفار قدیم اللہ تو ارحم کل رحیم اللہ تو اکرم کل کریم اللہ تو عفو کرم دا مالک اے صاحب فضل عظیم اللہ تو غفار قدیم اللہ نت تیری صفت کریم اللہ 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 پیارے بھائیو چند دوستاں نے دعاواں دے جھولی بھی آخر تے پہنچ گئی اسی جماعت کھڑی کرنے ہاں انج کران گے انشاءاللہ کیوں بھی راضی ہو خوش ہو اللہ دے فضل نال بالکل ٹائم ایک منٹ بھی ادھر ادھر نہیں تہاڈا اے اللہ دا کام ہے یقین جانو میرے سمے تسی سارے پیچھے ہٹ جاؤ اللہ سونا ہو سکدا ہے کہ سانو دو چار سال لگ جان امتحان چ سال لگ جاوے اللہ سونا چاہوے تے مہینے چ بلڈنگ کھڑی ہو جائے کیوں جی اللہ کام کر سکتا ہے تے پتہ نہیں کنہاں نوں جان میں ایک جمعے کیا سی نا کہ میں کروڑ روپیہ دیتا اللہ دی توفیق نال تے میرے کول ذری رقبہ ہوندا میں 20 30 کروڑ جگہ بھی لے لیندا بنا بھی دیندا تانوں کی لبدا مینوں اللہ نے تاں ہی بہت آنی دیتا کہ میرا حلقہ باب بہت زیادہ ہے اس میرے کام دی وجہ تو پتہ نہیں کنے لوگاں نوں اللہ نے جنت دینی تے کنہاں دے گھر پڑولے رزق نال بھرے جانے نے کنہاں دے رزق ودنے نے انشاءاللہ الرحمن لو جناب میرے محترم و مکرم ڈاکٹر خرم شہزاد صاحب انہاں واسطے میری نا اولاد دی دعا کرنی ہے ڈاکٹر صاحب تسی کیا تے نہیں نا مینوں کردا پیا نا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا اس گل دا ہن تسی وی پاس کریا کرو میں جدے دا اشارہ بندے تے ہو جے 20 30 50 نے جنہاں تے میں نہ لے سکنا ہن جڑے بھول جاندے نے ہیں جی جڑے بھول جاندے رہ اخدے رہ شاید کاری صاحب روزیاں چ او شاید یار ہن اچھا اشتہار ویکھیا ایتھے دے جیندا ہے جے کاری یعقوب اجے جیندا ہے پھر آ جاندے نے اللہ اکبر او اسی ہر جمعہ ہی ایتھے پڑھانے ہاں ولیو ہر جمعہ پاکستان تے رہندے ہاں راتی میرے ایک دوست سن او جمعہ دا کہہ رہے سن ایک جمعہ پڑھانا ہے تے کہندے سن بندہ باہر دے ملکوں آیا تے تامن وی بڑا رج کے کرے گا میں آخیا کنے کے لکھ دے دے گا آخر 5-10 لاکھ روپیہ تے وٹ دے پیا نا میں آخیا 50 لاکھ بھی دے 1 کروڑ روپیہ بھی دے تے میں جمعہ پاکستان چ رہندے ہاں اپنے مرکز چ باہر پڑھان واسطے تیار نہیں کروڑ روپیہ بھی مینوں کوئی دے کیوں جو تسی کروڑاں تے ارباں نالوں زیادہ قیمتی ہو تہاڈا وقت قیمتی ہے چل کے آندے ہو میں اگے ٹریا پھرا کیوں جی اللہ ایتھے ہی دے گا اپنے اڈے تے ایتھے ہی دے گا انشاءاللہ کروڑاں دی لوڑ ہے تے ارباں دی لوڑ ہے اللہ ایتھے ہی دے گا انشاءاللہ اللہ تہاڈی زندگیاں وچ برکت فرماوے نینا اولاد واسطے انشاءاللہ دعا کرنی ہے اور ملک محمد یونس دا بیٹا جناب فوت ہو گیا سی میرا شاگرد فاروق اللہ او دی بخشش فرمائے ملتان تو چوہری طارق صاحب ملک ریاض صاحب حاجی عبداللہ صاحب ہیں جی اصغر سنگھیڑا صاحب اے ساڈے دوست نے ٹھیک ہے بڑے پیار والے ہمیشہ تو پرانے طالب علمی دے دور تو لے کے اج تک انج سوئی نہیں لنگدی وچوں اللہ دے فضل نال اس واسطے انہوں نے آکھیا وی نہیں اسی دعاواں چ انہاں نوں یاد کردے پے انشاءاللہ اللہ اکبر اللہ تے اسی طریقے نال ہیں جی جتنے بھی میرے دوست نے میاں لیاقت محمود صاحب جرمنی ہوندے نے اور انہاں واسطے دعا کرنی انہاں دی والدہ نوں اللہ صحت عطا فرمائے اسی طریقے نال میرے پیارے بھائیو ہیں جی جتنے بھی جتنے جنہاں نے دعاواں دا آکھیا نہیں آکھیا ہیں جی مسز زدنان بورے والے تو انہاں دا کم تھوڑا جڑیا ہے جنہاں نے وعدہ کیتا سی کہ ساڈا کم ہو جائے نظر مننی اسی 50,000 دیاں گے انشاءاللہ وہ کم ہون والا ہی ہے بس اللہ کرے دعا کرو ہو جاوے اگلے جمعے انہاں دا بھی 50,000 رل جاوے ہاں جی اللہ تعالیٰ انہوں دا مسئلہ حل فرما دے وے فوجی طاہر صاحب نے اٹک تو ہاں جی وہ اپنے واسطے اور اپنے والدین دی ہدایت واسطے دعا دی درخواست کرتے سن دیکھو ایسیا دعاواں بھی اللہ ہدایت تے قائم رکھی مینوں بھی اللہ ہدایت تے ہاں جی میرا آخری ساہ بھی ہدایت دے اتنے گزرے اللہ ہدایت تے سانو قائم رکھی اور شکیل نے لاہور انہوں دی والدہ فوت ہو گئی اللہ مغفرت فرمائے تے ایک درویش جا بندہ ہے اور جنہوں دا میں تو پچھلے جمعے یاد تعارف نہیں کرایا سی رانا اکرم اور جن نے چوکاں چ کھڑے ہو کے اور جن نے جناب اڈیاں تے پارکاں دے اندر کھڑے ہو کے دنیا تے کاری یعقوب کر چھڈی ہے تو ماں پا دیا جتھے کھڑے ہوندے سن 20-30 ڈبے تے وٹدے سن نا ویچ کے ہی او تھوڑدے سن اللہ او دا کم ہور کردے سن وی کم ہاں جی سائیڈ بزنس شروع ہو گیا ماشاءاللہ لیکن بندہ کسے ویلے کس طرح امتحاناں چ پیا گئے بیچارے او بیمار نے بہت زیادہ اللہ تبارک و تعالی انہاں نوں صحت تے تندرستی عطا فرمائے انہاں واسطے دعا کردے سن ڈاکٹر صاحب تسی دسو دعا کردے ہوندے سن اللہ رانے اکرم نوں پتر دے دے ہاں جی دھیاں ہی دھیاں سات دھیاں
سات تیاں دو سن تے پتر دی دعا تین سن تے پتر دی دعا ہیں جی چار سن تے پتر دی مت تے وٹ نہیں پایا اس بندے نے ایمان والا بندہ ہے اچھا تے سات تیاں ہو گئیاں لیکن رب دا بوا انہیں چھڈیا کسی نے کہا اتھے جا اتھے جا اتھے جا انہیں کہا میں در در تے تکے نہیں کھانے اپنا ایمان نہیں گوانا نہ اپنی آخرت برباد نہیں کرنی اللہ نو نہیں چھڈنا اللہ کیڑا نہیں دے سکتا میں ہور کدے پاسے جاواں لو جی اللہ نے پتر دیتا پنجا سالاں دا ہو گیا تیرا ماشاء اللہ اللہ دی توفیق نال انہاں واسطے صحت دی دعا کرنی بہت پیچھے ہے اور بہت ہی اور پھر نہ ایک میں چھوٹی جی دعا ہے جناب ٹھیک ہے حرم پاک دے وچ کام کرن والے سارے مزدوراں واسطے دعا کرنی ہے اللہ تبارک و تعالی ہیں جی سارے نو اللہ انہاں دی تنخواہاں رکیاں ہوئیاں نے کوئی پارٹیاں دا مطلب اے جڑیاں ہوندیاں نے اپنا کمپنیاں دا مسئلہ کو سعودی دی حکومت دا دوسرے یمن نال روڑا شولا تے اللہ تعالی انہاں سارے دے حال تے رحم فرمائے اللہ سونا آسانیاں پیدا کر دے وے اے قاری صاحب ہیں جی دعا کرے اجے بارش دی اللہ رحمت دی بارش پا دے ہاں جی لاہوری لاہوری لاہور لاہور تے ہو گئی پھر رات ہے لاہور لاہور تے ہو گئی رات بڑی بارش ہوئی ہے اللہ سوڑیا ایتھے بھی بارش دے بارش رحمت والی بارش وسا دے اللہ ہر جمعے دا ٹائم ساڈا لگا دیا کری اللہ سونیا تیری مہربانی ہاں اللہ سونیا تیرے اگے ریکویسٹ ہی ہے درخواست مل لو فطرانے دے بارے چ کہندے نے فطرانہ مسجد نو نہیں دینا فطرانہ مسجد نو نہیں دینا نہ فطرانہ دینا ہے جڑے طالب علم پڑھتے ہیں نا ماشاء اللہ اللہ دی مہربانی نال اے طالب علم نو فطرانہ دینا اے تہاڈا نواں نواں کام ہے ایتھے بہتا لگدا جی ثواب بہتا ملنا ہے ہر جگہ تے دتا جا سکدا ہے تہاڈے تے فطرانے والا اے سنت جڑی ادا ہو جائے گی صرف بوجھ لے جائے گا جتھے بھی دیو گے ٹھیک ہے لیکن ضرورت دی جگہ تے دیو گے ثواب بدھ جائے گا اگر نیڑے تیڑے انہاں تو بھی زیادہ کو مجبور ہوے اوتھے دے دیو گھراں چ گھراں دے آسے پاسے دے دیو تے پھر اپنے ایس ادارے نو یاد رکھو اللہ تعالیٰ قبول و منظور فرمائے میرے پیارے بھائی فطرانہ جڑا ہے نا تقریباً سو سوا سو روپیہ کوئی چیزاں مہنگیاں کھاندا ہے کوئی سستیاں اوسط لاؤ تے میرا خیال ہے 100 روپے نال گزارا ہو جائے گا ٹھیک ہے نا 100 روپیہ پر ہیڈ پر فرد فطرانہ ادا کر دیا جی اے باتاں ہو گئی ہاں بھی اے کی ماشاءاللہ ٹھیک ہے اے بھائی جنہ دوستاں نے ماشاءاللہ ہیں جی پنکھے دیتے نے نا چودھری خالد محمود صاحب انہاں شامل نے چودھری محمد اکرم صاحب چودھری عبد الغفار صاحب اے ماشاءاللہ جٹاں دی لین اللہ دی مہربانی نال لگی ہوئی چودھری محمد یونس صاحب ہاں محمد یونس بٹ صاحب ہیں چودھری محمد یونس جٹ صاحب اور جناب چودھری کاشف جبار صاحب محمد آصف صاحب محمد ارشد بھائی ہیں جی خالد سٹی ہیں جی سٹی سکالر والے سٹی سکائز والے اور محمد ابراہیم صاحب انہاں دوستاں نے رل مل کے اے سارے 20 پکھیاں دا انتظام کیتا ہے میں چودھری عبد الشکور دا نام تاں لیا سی اے ساڈی اے نا خفیہ ٹیم دے مطلب او کی کہندے نے ماشاءاللہ سربراہ نے ٹھیک ہے نا اللہ تعالیٰ انہاں نو جزا دے وے اے سارے دوست کہندے نے میرا اے دے وچ کوئی کمال نہیں میرے دوست محبت فرماندے نے انہاں واسطے دعا کرو اسی انہاں واسطے دعا کر لئیے اللہ تبارک و تعالیٰ انہاں دے رزق اندر مال اندر اضافہ فرمائے اور جدو قبرہ جانا ہر بندے نے میں بھی تسی بھی اے پکھیاں دیاں سونیاں ٹھنڈیاں جنت دے پنکھے اوتھے تے چل پین گے اللہ واہاں دے انتظام کر دے وے جی جناب میرے حاجی جانی صاحب اللہ والے ماشاءاللہ نگینہ جرزدار تشریف فرما نے اور بڑیاں ڈاڑیاں دعاواں کرتے ہیں اللہ تعالیٰ انہوں نے دعاواں دیر تک ساڑے نار رکھے اللہ صحت اور تندرستی عطا فرمائے اے دوست کہندے ہیں جی والد صاحب فوت ہو گئے انہوں نے واسطے بخشش دی دعا کرنی ہے اللہ انہوں نے دراجات بلند کرے دوست اور کار دے وچ کاروبار دے اندر خیر و برکت دی دعا اے دوست بڑی دور بہاول نگر تو تشریف لے آئے نے سورو یوسف کا خلاصہ سنیا کہندے ہیں قاری عبد الحفیظ صاحب دا رات اور دل کیتا کہ استاد دا رات نو سن لینے ہاں دے نو ایک انہوں نے شاگرد دی گل سن لینے ہاں مہربانی جناب دی تسی تشریف لے آئے ہو اور بھی ساتھی دور دراز تو اے مختار احمد بہاول نگر والے انہاں واسطے انشاءاللہ اسی دعاواں کران گے اچھا ایک بات اے ہو گئی دوسری بات اے ہے کہ ہاں جی کوشش کریا کرو میں کہا سی نا درخیز زمین دوستاں نو ماڑا جا کہندے ہو آکھے لگدے نے نا اللہ دے فضل نال تے جمعے تے آندے نے نا تے ہن او بندے دسو کہ اگلے جمعے کم از کم جنہ بندہ لیا سکو نا انی انگلی کھڑی کرنی ہے
جے چھوٹا بچہ لینا ہے تے انگلی ادھی کر دینی ہے ٹھیک ہے نا ہاں پوری نہیں کرنی وعدہ خلافی نہ ہوے ہاں تے جیڑا بندہ ہن کھڑا کرو گا انگلیاں کھڑیاں کرو گا بندہ کو لے کے آو گے نال او زندہ باد ڈاکٹر صاحب تے پانجا ہی کھڑا کر دیندے نے او آصف تو بھی پانج اللہ اکبر دو ماشاءاللہ او جیڑا ایک ایک لیا او کول مینوں تے نظر آن نا ہاں جی انگلیاں کھڑے ماشاءاللہ ماشاءاللہ اچھا ہن اے تقریباً 25% بندے دے ہن باقی او بندے جڑے کوشش کرن گے کہ اسی ایک بندے نو کہنا بھی اج جمعے تے نال جانا ہے اگلے جمعے ساڈے نال ہاں او ہاتھ کھڑے کرو بلا صرف کہنا ہی ہے چکے نہیں لینا کہنا ہی ماشاءاللہ کہن والے تے سارے ہی نے اگے جی کوشش کران گے بندہ سیدھی تے آ کے کرنا ہی نہیں کوشش دا من اج کل انکار صفا می اللہ دے دے گا یار بندے آن ہے صفا اللہ دے دے گا اللہ دے فضل نال اے ویکھو نا ہر رمال ہے گئے میں رمال دے دیاں گا دو بندے میرے رمال تے کھڑے ہو جان گے ہر رمال سارے کول لے کے رمال ایتھے بچھا کے ماشاءاللہ تھلے کا ہے گا اللہ تسی کل نو پانی لگنا چاہیے جی اللہ بارش پا دے رحمت پا دے موجن لگ گئی ٹھیک ہے بھائی اے انی ایک بات سی اللہ تعالیٰ جزا عطا فرماوے بھولنا نہیں پیارے بھائیو اے سارے پروگرام ماشاءاللہ تمہارے سامنے نے تمام بیماروں کو اللہ شفا فرمائے اور اللہ رحمت کی بارش نازل فرما دے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم ربنا احفظنا من مصائب الدنيا والآخرة ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين سڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما پریشان حال بندے دیا پریشانیاں دور فرما اللہ بیماراں صحت کاملہ عاجلہ عطا فرما دکھیارے بندے دے دکھ دور فرما یا اللہ جتنے فوت ہو گئے نے سب نو بخش دے سارے دیا قبراں نو جنت باغ بنا دے اللہ سارے بیماراں نو شفا عطا فرما دے اللہ جنہاں کولے دیاں ہی دیاں اللہ بیٹے بھی عطا فرما جنہاں نو بیٹے عطا فرمائے نے اللہ بیٹیاں نیک اور صالح بنا ہر بچے نو قرآن دے کاری حافظ عالم بعمل بنا یا اللہ سونے اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما الحرمین یونیورسٹی اور دے تمام قسم دے شعبہ جات ویلفیئر دے الحرمین ویلفیئر سوسائٹی این جی او این جی او اے دے اللہ تمام شعبہ جات نو اللہ اپنی رحمت نال کامیابیاں عطا فرما اللہ دے معاونین نو دن دگنی رات چوگنی ترقی دے دے یا اللہ اساتذہ ادارے دے سکول دی تعلیم جو شروع ہے اللہ سکول دے اندر پڑھنے والے طلبا ساڈے مدرسے دی طرفوں اللہ اسی طرح مدرسے دے طلبا اساتذہ سکول دے اساتذہ اللہ دے منتظمین اللہ سارے انو برکتاں نال نواز یا اللہ جو جو طلبا تشریف لے آ رہے نے اللہ ساڈے عزائم دے مطابق انہاں نو کامیابیاں عطا فرما یا اللہ جتنے میرے ویر میری روحانی ماواں بہناں جو جو دوست تشریف لے آئے نے اللہ سارے دے قدم قدم دے بلے دراجات بلند فرما یا اللہ جن جن میری روحانی ماواں بہناں نے ویراں نے بچیاں نے بڑیاں چھوٹیاں نے تعاون فرمایا اللہ تیرے دین واسطے جو پوری دنیا چو بہروں بھی لوگ تہاڈی بات سن دے نے اللہ جو جو تعاون کر رہے نے کر چکے نے کر دے رہن گے وعدے فرمائے اللہ انہاں دے رزق ودھاندا ہی جائیں سو دے بدلے ہزار ہزار دے بدلے لکھ اللہ عطا فرمائیں اللہ لکھاں دے بدلے کروڑاں چ کر دیویں اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں ہزاراں گنا اللہ برکت عطا فرما دے یا اللہ جو جو دلاں چ نیک ارادے نے اللہ پورے فرما اللہ جڑے لوگ پس
کر کے رہ گئے غربا مساکین روٹی تو تھوڑے پے آٹے تو تھوڑے پے نے اللہ انہاں دی مدد اللہ اپنی رحمت نال اپنی مہربانی نال اپنے پیاریاں نوں توفیق دے کے ہو جے لوگاں دا تعاون فرمان سب تو زیادہ مشکل اداریاں نوں دینی اداریاں نوں جبکہ حکومت دا ایک ٹکے دا وی تعاون نہیں ہے باقی جناب اللہ اپنی مدد آپ دے تحت غریب غربے لوگ انہاں نوں فوڈ کر رہے نے اللہ سانو اتنا زیادہ دے سانو کسے دی محتاجگی نہ رہے اللہ اپنا محتاج رکھی سارا جہان اللہ تیرا محتاج اللہ تو کل دا داتا کلا ہی کلا کلا اللہ اپنے دروازے دے منگتیاں نوں خالی نہ موڑ روزیاں دا مہینہ اللہ سڑے روزے صدقے خیرات نمازاں قبول فرما یا اللہ اللہ سونے سڑیاں سہریاں افطاریاں اپنی رحمت نال قبول فرما افطاریاں کروان والیاں دی افطاریاں کروانا قبول فرما آخری عشرے اندر لیلۃ القدر دی رات آئے گی اللہ سونے اس رات دی فضیلت اور اودی جناب اودیاں رحمت برکات نو حاصل کر لینے دی سانو توفیق عطا فرمائی یا اللہ اپنے بندیاں نال راضی ہو جا اللہ من جا اپنے بندیاں نال ترس کھا جا اپنے بندیاں تے اللہ سونے اے بندے تیرے حضور دعاواں پہ کر دینے اللہ سڑے ہتھاں نو خالی نہ موڑ جو جو نیک تمنا نے سارے دیاں پوریاں فرما دے اللہ جنہ گھر اندر کاروبار نہیں اللہ انہاں نوں کاروبار وافر روزگار تے رزق حلال عطا فرما دے رزق دے تے اللہ ایمان دی سلامتی رکھے جتھے رزق بہت آ جاوے ایمان کوج کر جاندا ہے اللہ رزق وی دے ایمان سلامت رکھی اپنی راہ تے خرچ کرنے دی وی زیادہ تو زیادہ توفیق عطا فرمائے اللہ کامیابی دے دے اللہ غیب دے خزانے چ مدد فرما دے اللہ اللہ تیرا اعلان ہونا چاہیے اسی جو آخنے متا نصر اللہ دو سال ہو گئے اڑھائی سال اللہ اے ہوئی آگ دن متا نصر اللہ منیا ساڑے گناہ زیادہ نے اسی اس قابل نہیں ساڑی ہر دعا پوری ہوئے مگر اللہ تو تے دین والا تے اس قابل منگن والے تے اس قابل نہیں آن اللہ تو دین والا تو تے قابل ہی قابل ہے اللہ اللہ تیری آواز آ جائے اللہ انا نصر اللہ قریب اللہ فرماندا ہے ٹھہر جاؤ پیارے او گھبراؤ نا بس میری مدد آئی لو اللہ اپنے بندیاں دی مدد فرما اللہ راضی ہو جا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب انہاں لوکاں واسطے دل دیاں تا گرائیاں چ دعا رہندی چلی گئی اللہ جڑے لوگ ادارے نال تعاون کردے نے اللہ اپنی زکات فنڈ اپنے دوستاں دے زکات فنڈ اے دے تو علاوہ مسجد واسطے زکات تو علاوہ جو جو کوششاں فرما رہے نے اللہ انہاں دے رزق ودھا دے مال جان آل اولاد اندر برکتاں فرما دے جو جو دعاواں دی درخواستاں کرن والے ساریاں دیاں ساریاں پوریاں فرما نیک تمنا ساریاں دیاں پوریاں فرما اللہ من جا اپنے بندیاں نال ترس کھا جا اپنے بندیاں تے یا اللہ اپنی رحمت نال دلاں دے نیک ارادے پورے فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی